جیوے پنجاب، سدا جیوے۔ مترو، میں اج خاص کر گل کرن لگا ایس سال 21 فروری 2025 نوں سارے پنجاب وچ منائی جان والی عالمی ماں بولی دیہاڑ تے ایہدی مرکزی تھیم دے حوالے نال۔ ایس سال عالمی ماں بولی دیہاڑ دی مرکزی تھیم، جیہڑا پنجابی لینگویج موومنٹ، پنجابی زبان تحریک، پنجاب بچاؤ تحریک تے سارے ساڈے ہم خیال پنجابی ایکٹیوسٹ تے دوست نیں، اوہناں نے فیصلہ کیتا ہے کہ ایس سال 21 فروری 2025 دا عالمی ماں بولی دیہاڑ پنجابی دے مہان پنجابی صوفی شاعر خواجہ غلام فرید دے ناں۔ کہ ایہہ سال عالمی ماں بولی دیہاڑ 2025 پنجابی لینگویج موومنٹ نے مہان پنجابی صوفی شاعر خواجہ غلام فرید ہوراں دے ناں کیتا ہے۔ ایہہ سال 2025 خواجہ غلام فرید دی ویل ہے۔ 2025 عالمی ماں بولی دیہاڑ، پنجابی قوم ولوں خواجہ غلام فرید دی نذر۔ گل ایہہ وے کہ خواجہ غلام فرید پنجابی دے شاعر نیں، جنہاں دے کلام وچ تبدیلیاں، تحریف تے بہت وڈے پیمانے تے اوہدے وچ ردو بدل کر کے، ٹیمپر کر کے، تبدیلیاں کر کے خواجہ غلام فرید نوں پنجابی توں سرائیکی شاعر بنایا گیا۔ خواجہ غلام فرید نے جا بجا اپنے کلام وچ پنجاب نوں، اپنی دھرتی ماں پنجاب نوں گلوریفائی کیتا ہے، اپنے آپ نوں دھرتی ماں پنجاب نال جوڑیا ہے، اور کدی وی کسے تے وی جگہ تے اوہناں نے ایہہ نہیں آکھیا۔ مطلب ایہہ اینا وڈا شاعر پنجابی زبان دا، تے ایہنوں کہندے او سرائیکی دا شاعر ہے خواجہ غلام فرید۔ تے میں سوچدا اینا وڈا عالم فاضل جیہڑا اپنا پنجابی زبان دا اینا وڈا شاعر، اوہنوں ایہہ وی نہیں پتا کہ اوہ سرائیکی، مطلب خواجہ غلام فرید نوں ایہہ وی نہیں پتا کہ اوہ سرائیکی توں سرائیکستان وچ رہندا۔ یار چھڈو، سرائیکی پناہ گیرو، کجھ خدا دا خوف کرو۔ خواجہ غلام فرید نوں کوئی نہیں پتا کہ اوہ پنجابی نیں، سرائیکی نیں۔ تسی اوہناں نوں سرائیکی بنایا، تسی خواجہ غلام فرید دی نسل بچی۔ جس طرح کہ میں گزارش کیتی ہے کہ ایس سال عالمی ماں بولی دیہاڑ 2025 دی مرکزی تھیم یا ایہدی ویل جیہڑی ہے، اوہ مہان پنجابی صوفی شاعر خواجہ غلام فرید ہوراں دے ناں ہے۔ درخواست میں تہانوں ساریاں نوں ایہہ کرنی، سارے اوہ لوک جیہڑے لاہور چ بیٹھے نیں، خاص کر میں اوہناں نوں گل کر رہیا۔ لاہور جیہڑے بیٹھے نیں، ایہناں وچوں اکثریت 90% جیہڑے نیں، ایہہ سرائیکی دے سپورٹر نیں۔ لاہور پیلاک وچ جنہاں نے سرائیکی، پوٹھوہاری، پنجابی امن مشاعرے تے کانفرنساں کروائیاں نیں، اور اوہ لوک جنہاں نے خواجہ غلام فرید دے مزار تے ہون والی عالمی پنجابی کانفرنس تے میرے رد عمل توں بعد اوپنلی، کھلم کھلا اپنی ماں بولی، اپنی دھرتی ماں، اپنی پنجابی زبان، اپنے پنجاب دی سالمیت، قومی یکجہتی تے قومی وحدت دے خلاف غداری کردیاں ایہناں نے سرائیکی نوں سپورٹ کیتا، ایہناں نے سرائیکی دے ناجائز وجود نوں تسلیم کر کے پنجاب دی کنڈ وچ دو صوبیاں، تن زباناں، تن صوبیاں دا ایہہ جیہڑا ونڈ دا زہریلا چھرا ہے، ایہہ ٹھوک دتا ایہناں غداراں نے۔ ایہہ جیہڑے پنجاب چ بیٹھے نیں، اوہناں واسطے ایہہ جیہڑی عالمی ماں بولی دیہاڑ ہے، اوہناں ساریاں واسطے ایہہ آخری موقع ہے پنجاب تے پنجابی دے نال اپنی جڑت، اپنی وفاداری ثابت کرن دا۔ دوجی گل ایہہ وے کہ 21 فروری 2025 نوں لاہور تے پنجاب دے کسے شہر، جھنگ ہووے، ملتان ہووے، گجرات ہووے، ساہیوال ہووے، سرگودھا ہووے، شاہپور ہووے، منڈی بہاؤالدین ہووے، تسی ساریاں نے خواجہ غلام فرید دی اک پورٹریٹ، اک پوسٹر لے کے لازمی آنا ہے۔ جیہڑا بندہ، جیہڑا پنجابی ایکٹیوسٹ عالمی ماں بولی دیہاڑ وچ خواجہ غلام فرید دا پوسٹر نہیں لے کے آئے گا، اوہنوں میری درخواست ہے کہ اوہ عالمی ماں بولی دیہاڑ دے کسے وی اکٹھ وچ شامل نہ ہووے۔ تھی خوش فریدا شاد ول، دکھڑے کوں نہ کر یاد ول۔ جھوکاں تھیسن آباد ول۔ ایہہ نیناں واسی ہک۔